ایک حرفوں دے دے نیکیاں نہیں ملدیاں ہوندیاں نے معاف جو سیائیاں نے دل دیاں جنت دیاں حوراں تینوں ویکھ کے نکل دیاں اللہ نے قسمت تیری سونی بنائی اور کھول کے کان سن لے میری تو بہنانی پڑھ لے قرآن جے کچھ مرتبہ تو لینا نی تو اس جہان ہوتے صدا نہیں رہنا نی شاید اج کل موت سارے ہوتے آئی اور جانیے گمان کریے تیری کی ذات نی ایک دن آنی تینوں قبر وچ رات نی اور قبراں دے وچ پیا کسے پوچھنی نہیں بات نی جنہاں دے سنگ تو پریت لگائیا اور نوجوانا تیرے جے سونے کئی اس دنیا تے آئے نی اپنی جوانی تے مان کرنا ہے اپنے حسن تے مان کرنا ہے پیچھا نظر دوڑا کے دیکھ تیرے تو بڑے بڑے حسین بھی اس دنیا تے آئے بڑے بڑے جمیل اس دنیا تے آئے بڑے بڑے نوجوان ماما نے جنم دیتے لیکن اللہ دی قسمیں بڑے بڑے جوان تے حسین و جمیل اس دنیا کائنات تے زندہ نہ رہ سکے تیرے جے سونے کئی اس دنیا تے آئے نی تیرے جے سونے کئی اس دنیا تے آئے نی آن کے تے کئیاں عیش منائے نی موت جد آئیے پیشانو دائے نی قبری جا دبے کسے چاک نہ پائیا قبر اندر جا کے دوبارہ کوئی واپس نہیں آئے گا دوبارہ اس کائنات دے اندر کوئی مڑ کے نظر نہیں پائے گا حضرات زندگی ایک مرتبہ اللہ پاک نے عطا فرمائی ہے اے موقع جڑا اللہ نے تینوں عطا فرمایا ہے اے زندگی تے صحت و تندرستی